نو پھل چنگا لگدا اے گل کہن سیانے اچا رخ سرو دے وانگو بن پھل رہن نمانے محبت دا دعویٰ سارے ہی کرنے ہیں اہل حدیث آندے نے اسی محبت دے وچ بھرپور ہوئے پے ہاں سنی آندے نے اسی عاشق رسول ہاں میں پوچھنا چاہنا گھراں وچ کنجر کنہاں دے چلدے پے نے پوچھنا چاہنا رکشا تے کنجر کنہاں دے چلدے پے نے محبت دے دعوے سارے ہی کردے نے داڑیاں کون مناؤندے پے نے جھوٹ کون بول دے پے نے غیبت کون کر دے پے نے چگلیاں کون کر دے پے نے حسد کون کر دے پے نے ملاوٹ کون کر دے پے نے دھوکھا کون کر دے پے نے قبضے کون کر دے پے نے براواں دے حق کون کھا رہے نے رشتے داراں دے حق کون کھا رہے نے پوچھنا چاہنا اے تن میرا او چشم ہووے تے میں مرشد ویکھنا رجا لکھ چشمہ تے ایک کھولا ایک کجا اپنا ہی صافہ دیندا او ویکھو دلیریاں نی فاطمہ بہنا بن لے مشکاں تو میریاں تے بہن نے ویر دیاں باواں پشانو الیریاں صافے دے نال گنڈ کٹ کے جا مار دی اچھی شان مدینے والے احمد مختار دی توان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم نہ دن تے مہینے تے نہ دن تے مہینے تے نہ سال تے مکنی نہ دن تے مہینے تے نہ سال تے مکنی گلیا من محشر نو تیرے لال تے مکنی گلیا من محشر نو تیرے لال تے مکنی نہ دن تے مہینے تے نہ سال تے مکنی گلیا من محشر نو تیرے لال تے مکنی آقا نے فرمایا بیٹی مان نہ کری جنت تے دوزخ دی گل جنت تے دوزخ دی گل اعمال تے مکنی جنت تے دوزخ دی گل اعمال تے مکنی جنت تے دوزخ دی گل اعمال تے مکنی نہ دن تے مہینے تے نہ سال تے مکنی گلیا من محشر نو تیرے لال تے مکنی جنت دی سرداری کس نو جا ملے گی اے وی گل میرے آقا دی اے وی گل تیرے آقا دی یارو حالت مکنی اے وی گل میرے آقا دی یارو حالت مکنی
تے مہینے تے نہ سال تے مکنی گل آمن محشر نو تیرے لال تے مکنی گل آمن محشر نو تیرے لال تے مکنی نہ عرش تے ضروری نے نہ یار ضروری نے نہ عرش تے ضروری نے نہ یار ضروری نے دل حشر دے بخشش لئی سرکار ضروری نے مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو پوری کائنات دا خالق مالک حاجت روائے مشکل کشائے جو تینوں اور مینوں زندگی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے تندرستی دین والا ہے حجر و شجر بنان والا ہے جو سورج نو گرمان والا ہے چن نو چمکان والا ہے ستاریاں نو چمکان والا ہے جو ہواواں اور بارش دے سردی اور گرمی دے نظام چلان والا ہے جو سوچن واسطے دماغ دین والا ہے ویکھن واسطے اکھ دین والا ہے بولن واسطے زبان دین والا ہے سنن واسطے کن دین والا ہے چلن واسطے پیر دین والا ہے جو زمین سیرگاہ بنا دین والا ہے آسمان چھت بنا دین والا ہے جو ساری کائنات دا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو پوری کائنات دا رہبر بن کے آیا رہنما بن کے آیا پوری کائنات نالو آلہ بن کے آیا پوری کائنات نالو عرفہ بن کے آیا پوری کائنات واسطے سوچ آلہ لے کے آیا فکر آلہ لے کے آیا سمجھ آلہ لے کے آیا معیار آلہ لے کے آیا کردار آلہ لے کے آیا سیرت آلہ لے کے آیا صورت آلہ لے کے آیا تقریر آلہ لے کے آیا تفسیر آلہ لے کے آیا بیان آلہ لے کے آیا قرآن آلہ لے کے آیا قبیلہ آلہ لے کے آیا گھرانہ آلہ لے کے آیا صحابہ آلہ لے کے آیا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو آمینہ دا لال بن کے آیا عبداللہ دا بیٹا بن کے آیا عبد المطلب دا پوترا بن کے آیا تینوں اور مینوں جہنم تو بچان واسطے آیا جنت نو لے جان واسطے آیا برائی دا رستہ چھڈان واسطے آیا نیکی دا رستہ وکھان واسطے آیا رسیاں نو منان واسطے آیا بیگانیاں نو اپنا بڑھان واسطے آیا برائی دی دنیا تو دور کرن آیا نیکی دی دنیا دے نیڑے کرن واسطے آیا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے فیصل آباد دے زندہ دل نوجوانوں ارد گرد تو آن والے ہو آج مورکھا 14 تاریخ دوسرا مہینہ 2025 دے اندر فیصل آباد دی سرزمین دے اندر اس مسجد دے اندر اللہ رب العالمین نے دوسری مرتبہ موقع عطا فرمایا میں دعا کرنا اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے سانو سارے نو سن سنا کے اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے ایسے نہ وابی دی گل ہونی ہے نہ سنی دی ہونی ہے نہ بریلوی نہ دیوبندی نہ حنفی نہ شافی نہ مالکی نہ حملی نہ سولوردی نہ قادری نہ سیفی کسے دی گل نہیں ہونی
اتنے رب دے قرآن دی گل ہونی ہے، سونے دے فرمان دی گل. اتوں آواز آئے یا رب دے قرآن دی آوے یا کملی والے مصطفیٰ دے فرمان دی آوے. ممبر تے بیٹھن والے انہاں مولویاں آگے میری ایک اپیل ہے، میری ایک منت ہے، میری ایک ریکویسٹ ہے، اس ممبر نو غلط استعمال نہ کرو، اس مصلی نو غلط استعمال نہ کرو. مسجدہ پہلے ہی تسی اپنی ملکیتاں بنا لیا نے. اے مسجد کنہاں دی ہے؟ وہابیاں دی. اے مسجد دیوبندی، اے مسجد حنفی، اے مسجد شافیاں دی، اے مالکیاں دی، اے حنبلیاں دی، اے سولوردیاں دی، اے قادریاں دی، اے اہل تشیع دی. انہاں چلا دا گھر کیڑا ہے؟ ساری آپ آپس مل لیاں. یہ مطلب ہے جتنیاں موٹر وے تے مسیتاں نے وہی اللہ دے گھر رہ گئے جنہاں تے کچھ بھی نہیں لکھیا ہوندا. جیڑا مرضی آ کے نماز پڑھے، کوئی پابندی. اللہ دے گھر نے تے انہاں نوں اللہ دے گھر ہی رہن دیو. ملکیت نہ بناؤ. حق بات کا اعلان سرے دار کریں گے، ہے یہ جرم تو یہ جرم 100 بار کریں گے. لب تو سیلو گے میری تمنا کہ اے رقیب، مگر وہ آنسو جو آنکھوں سے چھلک آئیں گے ان کا کیا کرو گے؟ اللہ دے گھر نے تے اللہ دے گھر ہی رہن دیو. ملکیت نہ بناؤ. مسجد انتظامیہ آگے میں ریکویسٹ کراں گا، جتنیاں روئے زمین تے مسجدہ نے ویڈیو بن رہی ہے، ویڈیو بنان والے ویڈیو بنا رہے، کوئی بندہ اپنے آپ کو مسجد دا صدر نہ لکھاوے. تینوں اللہ مسجد دے خادمہ چ لکھ لوے تے یہی تیرے واسطے فخر دی گل ہے. تو صدر لکھائی پھرنا ہے. عاجزی انکساری اللہ نو بڑی پسند ہے. ایویں تے نہیں میاں صاحب فرمایا کہ نیوی نو پھل چنگا لگدا تے اے گل کہن سیانے اچا رکھ سرو دے وانگو تے بن پھل رہن نمانے. اللہ دا گھر ہے، تینوں اللہ دا گھر ہی رہن دیو. جڑا مرضی آ کے نماز پڑھے. کوئی بیچارہ بھلیا چکیا مسیتے آ ہی جاندہ ہے، انہوں اسی پکڑ کے او کار ہوندے نہ کرنے ہیں. ہوندے مولوی صاحب ساڑھے پیو دی بھی توبہ جو دوبارہ سے مسیتے آ جاوی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے عیسائی آئے نے، گفتگو کردے رہے، عرض کردے نے سونیو ساڑھی عبادت دا ٹائم ہو گیا ہے. محبوب نے فرمایا مسجد نبوی چ ایک نکر تے جگہ انہوں دے دو، عبادت کر لے. عیسائی نے تیرا دوے مسلک دا کو بندہ آ جائے، لے ایتھے سلوار کیوں کیتی، ایتھے کیوں کیتی؟ شرم نہیں ہوندی مولوی تانوں؟ دعوت دینی ہے پیار نال دیو، محبت نال دیو. قرآن حدیث محبت لفظاں دا چناؤ جڑے ویلے مولویاں نو آ گیا نا، اللہ دی قسم ہے مولوی کامیاب ہو جان گے. اگلے دن میں پنڈ چ گیا، مینوں کہنے لگے کیڑے پنڈ دے ہو؟ میں کہ جی 273 انوانے دے. آکھے مولانا عبد الودود صاحب تواڈے پنڈ دے نے؟ میں کہ نہیں، میں انہاں دے پنڈ دا، میرے پنڈ دے نہیں، میں انہاں دے پنڈ دا. دعا کرو مولانا عبد الودود صاحب نو اللہ جنت الفردوس عطا فرمائے. میرے کو تو مسجد نہیں سی ہوندی، چھوٹی جی مسجد سی مولانا عبد الودود صاحب دی. کسے گل مسئلے تو تنازع ہو گیا، مولانا عبد الودود صاحب فرمان لگے تو چلا جا. میں گھر نہیں گیا، آجے 10 تو 15 منٹ نہیں ہوئے وہ پیچھے ہی آ گیا، کہنا مولوی منظور باہر آ. میں کہ جی ہوں تو مسیتوں باہر کڈیا جے، تو ہوں کہنا یار اللہ دی رضا واسطے معاف کر دے، مجھ سے بھول ہو گئی.
آج جو دنیا تے نہیں رہے او دے واسطے دعاواں کر رہے ہیں. نیویں نو پھل چنگا لگدا اے گل کہن سیانے اچا رخ سرو دے وانگو بن پھل رہن نمانے. محبت دا دعویٰ سارے ہی کرنے ہیں. اہل حدیث آندے نے اسی محبت دے وچ بھرپور ہوئے پے ہاں. سنی آندے نے اسی عاشق رسول ہاں. میں پوچھنا چاہنا گھراں وچ کنجر کنہاں دے چلدے پے نے؟ پوچھنا چاہنا رکشا تے کنجر کنہاں دے چلدے پے نے؟ محبت دے دعوے سارے ہی کردے نے. داڑیاں کون مناؤندے پے نے؟ جھوٹ کون بولدے پے نے؟ غیبت کون کردے پے نے؟ چگلیاں کون کردے پے نے؟ حسد کون کردے پے نے؟ ملاوٹ کون کردے پے نے؟ دھوکھا کون کردے پے نے؟ قبضے کون کردے پے نے؟ بھراواں دے حق کون کھا رہے نے؟ رشتہ داراں دے حق کون کھا رہے نے؟ پوچھنا چاہنا قیامت والے دن نبی کریم صلی اللہ علیہ وسلم نو کی منہ وکھاویں گا؟ کی منہ وکھاویں گا؟ میں جو جاندا تھا اللہ دے قرآن وچ تواڈے سامنے تلاوت کیتیاں نے. اس دے اندر اللہ رب العالمین نے میرے مدنی نو اعلان فرمایا. میرے مدنی اعلان کر دیو، کل کہہ دیو. آج دا ترجمہ کر لواں تے غلط نہیں ہوئے گا. کنہاں نو؟ وابیاں نو کہہ دیو، سنیاں نو کہہ دیو، بریلویاں نو کہہ دیو، حنفیاں نو کہہ دیو، شافیاں نو کہہ دیو، مالکیاں نو کہہ دیو، حنبلیاں نو کہہ دیو، سولوردیاں نو کہہ دیو، قادریاں نو کہہ دیو. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. سونیو قل کہہ دیو، جڑا تیرے نال پیار کرے گا، تیری سنت نال پیار کرے گا، تیری حدیث نال پیار کرے گا، تیری زبان نال پیار کرے گا، تیری ذات نال پیار کرے گا، میں اللہ او دے نال پیار کراں گا. پیار بھی اتنا کراں گا انہاں دی ساری زندگی دے گناہاں دے اوتے معافیاں دے قلم پھیر دے. آج کوئی کسی نال محبت کردا ہے او دی دولت ویکھ کے، او دا ویکھ کے، او دی نوکری ویکھ کے، او دا مال ویکھ کے. لیکن میں جڑی محبت کی گل کرنی ہے نا وہ محبت ہے قرآن والی اور نبی دے فرمان والی. اج اسی ایک دوے تو کیوں دور ہو گئے ہاں؟ اب بڑا آندے نے جناب اس علاقے جناب اہل حدیث کوئی نہیں، سارے بریلوی نے. اے نہیں آندے اس علاقے سارے ہی مسلمان نے، اس علاقے سارے ہی مسلمان نے. اے گل نہیں ہے واسطے کرنی آخنا کہ ساڈے سارے ہی بھرا نے، ساڈے سارے ہی بھرا نے. مسلک نو چھڈو، اللہ دی قسم ہے فرقہ وریت چاہ کے بھرا تو دور ہو گیا، بیلی تو دور ہو گیا، سجن تو دور ہو گیا، گوانڈی تو دور ہو گیا، محلے داراں تو دور ہو گیا، رشتہ داراں تو دور ہو گئے. کتے مجرم مولویاں نے نہ پٹھیاں پٹیاں پڑھاندے، نہ ایک دوے تو تسی دور جاندے. نہ مولوی پٹھیاں پٹیاں پڑھاندے، نہ تسی مسلمان ایک دوے تو دور جاندے. بچپن تو ذہن واش کر دیتا انہیں نیڑے نہ جاویں، اے بریلوی نہیں، بدتی نہیں، اے جہنمی نہیں، اے شرک کردے نہیں، چادراں چڑھاوندے نہیں، اے منتا مندے نہیں. انہیں نیڑے نہ جائیں وہابی نہیں، اے نبی نو نہیں مندے، ولیاں نو نہیں مندے، اے جناب گستاخ نہیں، علی نو نہیں مندے، مدینے دی شان بیان نہیں کردے. اے پڑھائیاں پٹیاں کنے نے؟ مولوی نے، مجرم مولوی نے. مومن مولوی کسے مسلک دا ہے؟ قرآن میرے ہاتھ وچ سر رکھ کے کہہ دینا جیڑا مومن مولوی کسے مسلک دا ہے میری جان ہے. کسے مسلک دا مومن مولوی. فرمایا رب العالمین نے لوگو اللہ دا قرآن اعلان فرما رہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ نے اعلان فرمایا لوگو میرے نبی نال پیار کرو، میرے نبی دے آکھے لگو. سونے نبی دی ذات دے نال مکے دیا مشرکاں بھی پیار کیتے، سونے نبی دی ذات دے نال یہودیاں بھی پیار کیتے. گل جدو بات دی آئی ہے مکے دے مشرک علیحدہ ہو گئے، یہودی علیحدہ ہو گئے. آؤ پیار کیتا ابو بکر نے، صدیق بن گیا. پیار کیتا حضرت عمر نے، فاروق اعظم بن گیا.
پیار کیتا حضرت عثمان نے ذوالنورین بن گیا، پیار کیتا حضرت علی نے حیدر کرار بن گیا، فاتح خیبر بن گیا، پیار کیتا حضرت بلال نے مؤذن رسول بن گیا۔ لوگو آؤ میں ایک صحابی دا تذکرہ کرنا چاہنا۔ ایک صحابی کون ہے؟ میرے نبی نے بیت اللہ دا دروازہ پکڑے، بیت اللہ دا دروازہ پکڑ کے میرے نبی اللہ دے سامنے گڑ گڑا رہے نے، عرشاں والے ربا دو سرداراں وچوں ایک سردار عطا فرما دے، یا عمر بن عشام یا عمر بن خطاب، دو سرداراں وچوں ایک سردار عطا فرما دے۔ ایتھوں پتہ چلیا فیصل آبادیو، پتہ چلیا کہ دین دا کم کرن واسطے کسے وڈیرا دا بھی ساتھ منگنا ہوئے تو میرے نبی دی سنت ہے، کسے چودھری دا بھی ساتھ لینا پوے نا، چودھری دا بھی وڈیرے دا سردار دا، یہ بھی میرے نبی دی سنت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ دے اندر بیٹھ کر کے دعاواں منگیاں، دار الندوہ دے اندر نا مکے دے مشرک کٹھے ہو گئے، کہنے لگے بھی گالے وے کہ دن بدن جیڑا ہے نا اس نبی دے غلام ودے جا رہے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم، انہوں روکو وگرنا ساڈا عزا لات ملات حبل ایدہ ککھ نہیں رہنا۔ جدو سونے نبی نے نبوت دا اعلان کیتا ہے ککھ تے ادو ہی نہیں رہا انہاں دا، کیوں نہیں ککھ تھا ادو ہی انہاں دا نہیں رہا۔ ہن کرو حفاظت، سارے مل کے بولے ہن اپنے اپنے رباں دی حفاظت کرو جی۔ کیسی سوچ مشرک دی، ہن اپنے حبل دی حفاظت کرو، ہن تکر حبل ساڈی حفاظت کردا، ہن اے دی حفاظت کرو، ہن اے ٹوٹے نہ اے بھجن نہ۔ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے عرشاں والے ربا دو سرداراں دے وچوں ایک سردار عطا فرما دے، دین دے اندر ولولہ پیدا ہو جائے گا، ایک وکھری جئی طاقت پیدا ہو جائے گی۔ ادھروں میرے نبی نے دعا کیتی ہے، ادھروں دار الندوہ دے اندر بیٹھ کے مکے دیا مشورہ کیتا ہے، انہاں میٹنگ کیتی ہے، کیڑا بندہ ہے جڑا نبوت نو ختم کر دے وے، کیڑا بندہ ہے جڑا عبداللہ دے بیٹے نو ختم کر دے وے، کیڑا بندہ ہے جڑا ساڈے حبل نو بچاوے، عزا نو بچاوے، لات ملاد نو بچا لوے۔ انہاں انتخاب کیتے حضرت عمر دا انتخاب کیتا ہے، جے کلمہ نہیں پڑھیا عمر بن خطاب دا انتخاب ہویا۔ کہنے لگے چودر بھی دیاں گے، اٹھڑیاں بھی دیاں گے، اتنا زیب و زر بھی دیاں گے، اتنے درم و دینار بھی دیاں گے، تے نبوت نو ختم کر دے، نام و نشان ختم کر دے۔ حضرت عمر باہر نکلے نے، میان دے وچوں تلوار باہر کڈی، رستے دے اندر جا رہے نے، تلوار نو لہراندے جا رہے نے، آسماناں تو آواز آئی ہونی ہے، او پیارے عمر جی جاندہ دشمن بن کے پیائے، جے تینوں سونے نبی دا غلام نہ بنایا تے منوں رب کنے آکھنا ہے؟ جے تینوں سونے دا غلام نہ بنایا تے منوں رب کنے آکھنا ہے؟ جا تے صحیح۔ پتہ چلیا رب جدو تقدیر بدلن تے آوے نا ایک لمحہ بھی نہیں لگتا، تیرے آنے چ دیر ہو سکتی ہے، رب نو معاف کرن لگیا دیر نہیں ہو سکتی، تو آتے صحیح، تو رب نو مناتے صحیح۔ رستے سیابی ملیا، عمر کدھر چلے ہیں؟ تو نبی نو ختم کرن چلے ہیں، آکھے عمر ادھر پیچھے جاویں، پہلے گھر تے خبراں لاؤ، کی ہویا میرے گھر وچ؟ تیرا بہن ہوئے تے تیری بہن دو مسلمان ہو گئے ہیں، یہ ہو نہیں سکتا، کیا جاتے صحیح۔ جا کے دروازہ جدو قریب آیا نا تندروں جڑیاں قرآن دیاں سورتاں ایتاں اتریاں انہاں دی تلاوت دی حضرت عمر دی بہن کر رہی سی، کانا لایا زور نہ دروازہ کھڑکایا جی میں دروازے نو توڑنا ہوندا ہے۔ بہن نے دروازہ کھولیا، پوچھا پیارے عمر میں کی پڑھ رہی سا؟ آخر اللہ دا کلام پڑھ رہی سا۔ مسلمان ہو گئے؟ ہاں مسلمان ہو گئے۔ بہنوئی سامنے آیا کہندا ہاں عمر سے مسلمان ہو گیا، اسی اپنی مرضی دے مالک کو تیرے غلام چھوڑے ہیں۔ حضرت عمر نے پکڑیا، انہاں ماریا انہاں ماریا انہاں ماریا، سامنے بہن آ گئی، بھائی عمر کیوں میرے خامد نو مارنا چاہنا ہے؟ کیوں مارنا چاہنا ہے؟
بہن نو پکڑیا بڑا ماریا لیکن قرآن چھڈیا اج تینوں مینوں پلیٹ وچ رکھیا رکھایا دین مل گیا ہے پلیٹ وچ رکھیا رکھایا نہ دین پیچھے مارا کھانیاں پیاں نہ دین دے پیچھے جلا وطن ہونا پیا نہ بچے قربان کرنے پے نہ مال خرچ کرنا پیا نہ دے اسی مسلمان بن گئے آپ آپ مسلکاں دے اندر اسا عوام ساری نو ونڈ لیا مسلماناں نو ونڈ چھڈیا آخر سوچن سے مجبور ہو گئے میں نے سنا جڑا تو پڑھ رہی سا اب فکر میری بہن میرے بہنوئی نے میرے سامنے کھڑو گل نہیں کی تھی کوئی نہ کوئی وجہ تو ہے آخیا عمر اتنا سوچو کہ بل بھی پاٹے نے ناک چو بھی خون جاری آخیا مینوں بھی سنا فرمان لگیاں پیارے عمر اجے تو ناپاک ہے اللہ دا کلام پاک ہے میں نہیں سناواں گی آگا کیویں سنائیں گی عمر پہلے غسل کر کوئی گل نہیں بہن نے پانی لے آندا ہے عمر نو غسل کرا رہی ہے نال دعا کر رہی اللہ پانی پونا میرا کام ہے عمر دا دل دھو دینا تیرا کام ہے بہن پانی پا رہی جدو کلام سنیا اکھاں چوں آنسو جاری ہو گئے ادو میرے نبی نے تو دعا کیتی ہوئی سی نا آسمانہ والے رب سونے نبی دی دعا کیتی ہوئی کدو رد کیتی ہے عمر رو پے روندیا روندیا کہنے لگے میری بہن مینوں اس نبی کو لے چل بہن دے دل وچ خدشہ گیا بھی شاید جا کے میرے محبوب دے تے حملہ نہ کر دے شاید میرے نبی تے حملہ نہ کر دے آکھا میری بہن جے تینوں خطرہ ہے نا کہ میں جا کے تیرے نبی تے حملہ کر دے چودر والی پگ پکڑی لائی آکھا میری مشکاں بھائی بن لا کہ میری مشکاں بھائی بن کے اپنے نبی کو لے چل پھر تو تینوں خطرہ نہیں ہوگا میاں عبدالستار صاحب رحمت اللہ علیہ فیروز وٹوؤں دے رہن والے کمال کر چھڑیا لکھ دے نے پیارے عمر دی یہ گل صافہ دیتا نا چودر والا اپنا ہی صافہ دینا او ویکھو دلیریاں نی فاطمہ پہنا بن لے مشکاں تو میریاں تے پہن نے ویر دیاں باواں پشانو الیریاں صافے دے نال گنڈ کٹ کے جا مار دی اچھی شان مدینے والے احمد مختار دی انجارن سونے نبی دے سامنے لے حضرت عمر تھوڑے دور سن میرے نبی تشریف فرمانے سونے نبی دا صحابی عرض کر دے سونے عمر آ رہا ہے مینوں حکم کیونکہ پیغام پہلے مل چکیا سی عمر تواڈے ختم کرن دے پروگرام لے کے آ رہا ہے میرے نبی نے فرمایا بیٹھ جاؤ اج میرے عمر دیاں ٹوریں بدلی ہوئیاں نے بیٹھ جاؤ این میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم لوگو میرے نبی تشریف فرمانے سامنے ویکھیا تے حضرت عمر آ رہے نے میرے نبی دی نظر جان دیے میرے نبی فرماندے نے صحابیو اج میرے عمر دیاں ٹوراں بدلیاں ہوئیاں نے اج میرے عمر دی او ٹور ہی نہیں ہے لگدا ہے میریاں دعاواں میرے اللہ نے پسند کر لیاں وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں میں بچھا دو پل کے راہوں میں وہ پہلے سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پہ کرو نہ شک نگاہوں پہ تمہیں یار
سامنے آیا لوگو آ میرے نبی دیاں قدماں چ بیٹھ گیا حضرت عمر عرض کر دے ہونے نے مینوں اپنے غلاماں وچ رکھ سونیا مینوں اپنے غلاماں وچ رکھ سونیا مینوں اپنے غلاماں وچ رکھ سونیا کدے ہونا نہیں میں تیتھوں وکھ سونیا آسمانہ تو آواز آئی ہونی ہے اے میرے پیارے عمر جی تو وکھ ہون دی گل کرنا ہے ہن بھی سونا نبی تیرے نال ہوئے گا قبر وچ بھی تیرے نال ہوئے گا روزے محشر بھی تیرے نال ہوئے گا حوض کوثر تے بھی تیرے نال ہوئے گا اج بھی جا کے ویکھ لو حضرت عمر سونے نبی دے نال ستا اور سنیے سونے نبی نے کلمہ پڑھایا پیارے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ لیا محبت ہو گئی سونے نبی نال قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم کلمہ پڑھ لیا میرے نبی دا میرے نبی وضو فرما رہے نے نماز پڑھن دیاں تیاریاں کر رہے نے پیارے عمر پوچھ دے نے سونیا کی کرن لگے ہو میرے نبی فرماندے نے اللہ دی عبادت کرن لگا عرض کر دے نے سونیا سارے بیت اللہ دے اندر کر دے نے تسی ایتھے کیوں کر رہے ہو میرے نبی فرماندے نے پیارے عمر جی تینوں تے پتہ ہے بیت اللہ دے اندر پابندیاں لگ گئیاں مینوں جا کے عبادت نہیں کرن دیندے مکے دے سردار نہیں بیت اللہ دے اندر وڑن دیندے حضرت عمر فرماندے نے عرض کردے نے سونیا پھر عمر دا کلمہ پڑھن دا کی فائدہ پھر عمر دا کلمہ پڑھن دا کی فائدہ سونیا اج نماز ہوئے گی عبادت ہوئے گی بیت اللہ دے وچ سارے صحابہ خوشی دی لہر دوڑ گئے نعرہ تکبیر دا نعرہ بلند ہویا پیارے عمر عرض کر دینے سونیا چلو میرے نال حضرت عمر میرے نبی دے اگے اگے جا رہے ہیں اوہی تلوار جڑی دار الندوہ دے اندر بیٹھ کے مکے دیا مشرکاں نے میرے نبی دے خلاف کڑوائی سی وہی تلوار حضرت عمر نے کٹی ہے مکے والے کسی نے اپنے بچے یتیم کرونے نے آج انہوں معافی نہیں ملے گی ہے کوئی جڑا بیت اللہ دے وچ وڑن لگیا سانو روک لوے ساڈے سامنے آوے جنہیں بچے یتیم کرونے نے میرے سامنے آ جائے لوگو حضرت عمر میرے نبی دے نال گئے بیت اللہ دے اندر بیت اللہ دا دروازہ کھولیا گیا میرے نبی عبادت کر رہے نے میرے نبی نے دعا کی تھی عرشاں والے ربا میرے عمر دیاں میرے صحابہ دیاں حفاظتاں کرنا تیرا کام ہے آسمانہ تو آواز آئی ہونی ہے جبریل جی رب جلیل میرے محبوب نو کہہ دیو عمر نو جنت دیاں بشارتاں دے دیو میرے نبی نے فرمایا عمر قریبا عمر فی الجنہ اللہ نے تینوں جنتی سرٹیفکیٹ دے دیتا ہے جیڑا وے کو دین دا کم کرے انشاءاللہ تعالی او دی جنت پکی ہے حرام دے پیسے چو دین تے خرچ نہیں کرنا بے ایمانی دے پیسے چو مسیح تے پیسہ نہیں لاؤنا اگلے دن اوڈان دے پنڈ کشاو جوراباد دا علاقہ بائی چک اوڈان دا بڑی خوبصورت مسجد بنی ہوئی جمعہ پڑھایا میں کہا ماشاءاللہ بڑی خوبصورت عالی شان مسجد میں کہا یہ بنی ہوئی ہے ماشاءاللہ کسی ادارے بنائیں کیا بنائیں انہوں نے کہا سارے پنڈ رل کے بنائیے میں کہا اچھا اچھا میں کہا پنڈ کم کی کردا ہے انہوں نے کہا سارے ٹھگ بازی کر دینے سارے
اور ڈیلنگ کرتے ہیں اوٹ برادری والے سارے ہی. میں اللہ دے سامنے سجدہ ریز ہو گیا. میں کیا سن لو اوٹ برادری والے ہو، آ جڑے تسی مسجد دے پیسے حرام دے لائے نے، اس مسجد وچ نماز ہی نہیں ہوندی. انہاں کہا مولوی صاحب جن نے تینوں سدیا وہ بھی ڈیلنگ دا کام کردا ہے، آ ڈرائیور امانت میرے نال ہے. میں کہا لعنت بھیجنا اس پیسے دے اوتے جڑا حرام دی کمائی دا مینوں مل جائے، میں اودے تے لعنت بھیجنا. انہاں کہا مولوی صاحب جن نالے تیرا کھانا پکیا وہ بھی ڈیلنگ دا ہی کام کر دے. میں کہا میں کھانا بھی نہیں کھانا. اتوں نکل آیا، سرگودے پہنچیا. ادھروں جناب تلا گنگ چ فون آیا، کہندا کہ مولوی صاحب آج تہاڈا ایمرجنسی سن ٹائم چاہیے. میں کہ میں حاضر. ٹائم دے دیتا اللہ دی رضا واسطے. یقین جانو ممبر تے کھلو کے اعلان کر رہا، اوتھے نال بھی 4 گنا اللہ نے زیادہ خدمت کرا دیتی. میں اللہ دی رضا واسطے حرام چھڈے، اللہ نے حلال دا انتظام ڈھیر سارا کر چھڈے. لیکن چھڈو تو صحیح حرام. بے ایمانی دا پیسہ لیا کے مسیتے نہیں لانا. پیارے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جویں میرے نبی دے غلام بن گئے. لوگو کون حضرت عمر؟ عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن ویندا قرآن عمر جد بول دائے. پڑھ کے ویکھ بخاری ترمذی مشکاتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. پتر حلالی ماواں دے جان فدا کر دل، او چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دل. عمر نو نہیں پہچانیا کملیاں کم ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. بڑا پیارا جملہ. بزنس کر مزدوری باویں کھوکھا لا، نبی دے صحابہ دا ہر تھاں تے ہو کالا. اللہ خیر چکر سی پوسی برکاتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں. ایک دن میری اور تہاڈی امی عائشہ رضی اللہ تعالی عنہ 14ویں رات دا چن چڑھیا آسماناں تے، ستارے جگمگا رہے ہیں. حضور بھی گھر دے اندر تشریف فرما رہے. میری اور تہاڈی امی عائشہ رضی اللہ تعالی عنہ گنڈیاں نے 1 2 3 4 5. محبوب نے فرمایا عائشہ جی یا رسول اللہ کی گندی پی ہے؟ سونے آسمان دے ستارے گندی پیاں کہ کوئی نہ کوئی تے ایسا بندہ ہوئے گا جدیاں نیکیاں آسمان دے ستارے جتنیاں نے. میرے نبی فرماندے نے لوگو، میرے آقا فرماندے نے عائشہ رضی اللہ تعالیٰ عنہا انیاں نیکیاں میرے عمر دیاں نے، انیاں نیکیاں میرے عمر دیاں نے. حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ غم زدہ پریشان ہو گئیاں. میرے نبی فرماندے نے پیاری عائشہ کیوں پریشان ہو گئی ہیں؟ سونے یہ عمر دیاں انیاں نیکیاں نے، میرے بابا دیاں نیکیاں کدھر گئیاں؟ میرے نبی فرماندے نے عائشہ عمر دی ساری زندگی دیاں نیکیاں جڑی غارے سار دی رات والیاں نیکیاں عمر دی ساری زندگی دی نیکیاں نالوں زیادہ نے. عمر دی ساری زندگی دی نیکیاں نالوں غارے سار دی نیکیاں زیادہ نے.
اس وقت تبسم تو مسکرا پئی میری اور تہاڈی امی مسکرا پئی. خبر پھیل گئی پورے مدینے دے اندر. پیارے عمر تک جدو پیغام پہنچیا نا خبر پہنچی. پیارے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ این کر کے پیارے صدیق کو لائے. کون صدیق ہے؟ میرے تریا نہیں جا رہا کیوں نہ کہہ دیواں ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو. ایک دلدار مل گیا میرے سونے نبی نو. گھر باہر جس لٹایا موڈے ہاتھ جس نے چایا وچ غار دے پہنچایا. ایک پہرےدار مل گیا میرے سونے نبی نو. ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو. این پیارے عمر آئے فرماندے نے ابو بکر جی پیارے عمر یار میرے نال سودا کر لا. کی سودا کر لیں؟ آکھیا غارے سور والی رات دیاں نیکیاں منو دے دے میری ساری زندگی دیاں نیکیاں تو لے لا. حضرت ابو بکر صدیق فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ نہیں میرے بھائی عمر اے تقسیمہ اللہ دیاں نے. اے تقسیمہ اللہ دیاں نے. اور سنو غارے سور دی گل یاد ہے تو مجھے تو رہا ہی نہیں جا رہا. غارے سورے سونے نبی جدو پہنچے نا ابو بکر صدیق دی زندگی دے 3 خواہشاں سن. پہلی خواہش مال میرا ہوئے لٹاوے سونا نبی اللہ دے راہ تے اپنے ہتھاں نال. بیٹی میری ہوئے نکاح میرے محبوب دے وچ ہوئے. تیسری خواہش سی کہ چہرہ سونے نبی دا ہوئے تے ابو بکر دی اکھ ہوئے میں رج رج کے ویکھی جاواں. کسے صحابی دی جرأت نہیں سی پیندی سونے نبی دے چہرہ مبارک نظر جو پھر نظر. اج بھی تسی کوئی بیت اللہ جاندے ہو نا اللہ سارے نو بار بار لے دے آمین کہہ دو. بیت اللہ نظر ٹکا کے ویکھیا جے تہاڈی نظر ٹکنی نہیں ادھر ہو جائے گی ادھر ہو جائے گی تھلے ہو جائے گی اتنے ہو جائے گی. اتنی رحمتاں دے نزول بیت اللہ دے تو پھر میرا محبوب سی نا. خیر سی کہ سونے نبی دا چہرہ مبارک ہوئے اکھ ابو بکر صدیق دی ہوئے میں رج رج کے لکھی جاواں. غارے سورے گود ابو بکر صدیق دی رضی اللہ تعالیٰ عنہ تے سر مبارک میرے محبوب دے تے چہرہ سامنے انج ہے جویں ریل دے اندر قرآن کھلیا پیا ہوندا. کون کہندا نبی نو وڈے بھرا جی نہ سمجھو؟ اس گوڑے بے ایمان نو گولی مار دے جڑا کہ میرے نبی نو وڈے بھرا جی نہ سمجھو صلی اللہ علیہ وآلہ وسلم. اے پیارے ابو بکر دی اکھ سونے نبی دے چہرہ انور تے ٹک جاندی ہے. ادھروں حضرت سلطان بہو رحمت اللہ نو خیال آیا. حضرت سلطان بہو رحمت اللہ علیہ لوگوں ولایت مل دی ہے میرے نبی دیا قدمہ وچوں. میرے نبی دی سنت دا تارا کوئی ولی بن سکتا ہے؟ بول لو تے سوئی. ولایت مل دی ہے میرے نبی دیا قدمہ وچوں. این منظر بڑا عجیب بنیا ہوئے ہے. اکھ ابو بکر دیئے چہرہ مبارک میرے نبی دائے خیش بھی سامنے میں. حضرت سلطان بہو رحمت اللہ علیہ دعا کرو جتھے اللہ دے ولی لیتے نے اللہ دی قبر تے کروڑا رحمتاں دے نزول فرمائے آمین کہہ دیو. اتھوں جناب آندے نے ابو بکر دی ترجمانی کر اے باؤ ابو بکر دی ترجمانی کر. حضرت سلطان بہو نے نظر جمائی تاثرات دی دنیا دے اندر انج لکھنا شروع کر دیتا. حضرت سلطان بہو حضرت ابو بکر صدیق دی ترجمانی کر رہے نے. اے تن میرا ہو چشم ماں ہووے تے میں مرشد ویکھنا رجا چشمہ تے ایک کھولا ایک کجا اینا تکیا او مینو
صبر نہ آوے تے میں ہور کتے کیوں بھجا انج نظر جمی ہوئیے عرض کر دینے پیارے ابو بکر میری ساری زندگی دی نیکیاں تو لے لا غار سوڑے رات دی نیکیاں منو دے دے عرض کر دینے پیارے عمر یہ تقسیمہ میرے اللہ دیا نے جی میں نا شد لگ گئی شد بوڑی جی اممہ مکے دے مدینے چبار رہن دی نبی نہیں اممہ حضرت عمر جدوں بھی آندے تے ویکھدا پہلے صفائی ہوئی پہ ہوندی پانی بھریا پہ ہوندا ایک دن حضرت عمر نے سوچیا کہ یہ میرے تو پہلے جڑا آ کے کر جاندا ہے میں سب تو پہلے آ کر آنگا ویکھنا کون جڑا میرے تو پہلے کر حضرت عمر پہنچے صفائی پہلے ہوئی پئی پانی بھریا پیا پھر ایک دن اس تو بھی پہلے گھنٹہ آئے تے بیٹھ گئے ویکھنا چاہنا کہ پورے مدینے دے اندر میرے تو پہلے کیڑا آ کے اماں دی خدمت کر جاندا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے لوگ کے بیٹھے ہوئے نے ادھروں پیارے ابو بکر آئے نے اماں جی دا پانی بھرے صفائی کی دیئے اماں جی دے لب ہلے نے آن والے آ تیرے تے رب راضی ہو جائے آج اسی کسے دی خدمت نہیں کر دے آج اسی کسے دا خیال نہیں کر دے ٹائم زیادہ ہو رہا ہے میں اس واسطے اپنی گل نو سمیٹنا چاہنا لوگو داوانے دا پنڈے ایک بوڑھی جی اماں باہر بیٹھی ہوئی ہے عمر 40 تو 50 تو 60 تو 70 سال پتر نو آواز مار دی ہے وے میرے پترا پانی پلا دے بیٹی نو آواز مار دی ہے پانی پلا دے کوئی نیڑے آن واسطے تیار نہیں ادھروں میاں محمد بخش دی گل یاد آئی تے پتہ کی فرمایا کر دے سن ساری زندگی میں آٹا گنیا تے لکھاں کیتے پیڑے گئی جوانی تے آیا بوڑھے پا تے کوئی نہیں لنگدا نیڑے اصلانا لجے نیکی کریے او نسلہ تائی نہیں بھول دے بد نسلے نال نیکی کریے او پٹھیا چالا چل دے میاں صاحب فرماندے نے میٹھا میوہ او بیری دیوے تے مڑوی وٹے او کھاوے جگراوے خبیری دا محمد او نیکیا کر دی جاوے لوکاں نال پیار کرو محبت کرو اللہ دی رضا واسطے کرو گوانڈیاں نال پیار کرو برادری نال پیار کرو رشتہ داراں نال پیار کرو میں نہ بڑا ٹائم ہو گیا تسی جڑا ہے 10 منٹ کاری صاحب نے ودائے نے مناسب نہیں لا دے بھی 10 منٹ ہیں فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگو جیڑا بندہ میرے نال میری سنت دے نال میری حدیث دے نال اللہ دی رضا واسطے پیار کرے گا اللہ او دے نال پیار کرے گا پیار بھی اتنا کرے گا انہاں دی ساری زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے گا سن لو اہل حدیثو کسے خوش فہمی چ نہ رہنا وہابیو کسے خوش فہمی چ نہ رہنا اسی توحید والے ہیں اسی قبراں تے چڑھاوے نہیں چڑھاندے اسی میلے نہیں لواندے اسی منتا نہیں مندے غیر اللہ دے نام دیاں اسی جنتی ہیں کسے خوش فہمی چ نہ رہنا آج ساڈے گھراں دے گھر بے نماز ہوئے پے نے بیٹا ہے تو بھی بے نماز بیوی ہے تو بھی بے نماز بیٹی ہے تو بھی بے نماز
بہنیں تو بھی بے نماز، ماں ہے تو بھی بے نماز، کسی خوش فہمی چ نہ رہنا۔ آئیے میرے سامنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث آئی، فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، لوگو میرے نبی نے فرمایا جن نے جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں، او وابیو سنیو بریلویو دیوبندیو حنفیو شافیو مالکیو حملیو مسلمانو، میرے نبی دا پیغام سن لو۔ میرے نبی نے فرمایا جن نے جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں نے انہاں رب نال شرک بھی کیتا ہے، رب نال اعلان جنگ بھی کیتا ہے، رب نال نہ کفر بھی کیتا ہے۔ آج ساڈے گھراں دے گھر بے نماز بنے، ساڈے رکشیاں تے کنجر، ٹریکٹراں تے کنجر، کاراں تے کنجر، ہوٹلاں تے کنجر، بیٹھکاں تے کنجر، موبائلاں تے کنجر، ڈش انٹینے تے کنجر، کیبل تے کنجر۔ مسلمان صرف اسی نام دے رہ گئے ہیں۔ اللہ دی قسم اٹھا کے انا ممبر تے کھلوتا، اگر مکے دے مشرکاں نوں پتہ لگ جاندا نا کہ مسلمان انج دے ہونے نے، انج دے شراب بھی پی لین گے تے کلمہ بھی پڑھ لین گے، جھوٹ بھی مار لین گے، کلمہ بھی پڑھ لین گے، زنا بھی کر لین گے، کلمہ بھی پڑھی جاندے نے، لوکاں دے حق بھی کھادی جاندے نے، کلمہ بھی پڑھی جاندے نے، سونے دے غلام بھی سجائی جاندے نے، بے ایمانی بھی کیتی جاندے نے، ملاوٹ بھی کیتی جاندے۔ میں اگلے دن روڈ دے اوتے لنگیا، رات دا ٹائم سی، اتھوں جناب سیب لے، میں آکھیا بڑے لال رتے تے سرخ رنگ دے سیب نے، سیب لے گھر پہنچیا، سویرے ویکھیا تے سیب سارے ہی چٹے شفید۔ میں ڈرائیور نوں آکھیا آپا شاپر تے نہیں بھول گئے؟ کہندا تانوں پتہ نہیں لگا، میں اندازہ لا رہا سی، انہیں سیباں تے اوتے رتیاں لائٹاں لائی ہوئیاں سی بھی لال لگے ہون۔ کدے مسلمان کدے نبی دے غلام۔ دعا کرو اللہ سانو سارے نو ہدایت نصیب فرمائے۔ صبح دی اذان ہوئی، مسلمان مسجد نہ آیا، زور دی اذان ہوئی، مسلمان مسجد نہ آیا، عصر دی اذان ہوئی، مغرب دی اذان ہوئی، عشاء دی اذان ہوئی، مسلمان مسجد نہیں آیا تو آیا نہیں ڈرتے کیوں بد نصیبا، ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ ہے، جتنی بھی مخلوق دنیا دے اوتے سب نو رزق بھی پہنچیندا اے اللہ۔ یہ فرمائشاں جمعہ تے نہیں ہوندی، لیکن چلو تہاڈی فرمائشاں بھی سنا دے، نعت نبی دی کہہ رہے سنا دے بعد چنا مولوی دی جناب 12:30 بجے ہونا تے 40 منٹ ہو گیا تے 50 منٹ مولوی بھی اے بریلویاں نال رل گئے، سنیاں نال رل گئے، یہ 2 بجے نہ جماعت کرائی، یہ بعد میرے تے فتوی نہ لایا جی تے میں تے اللہ دی رضا واسطے مینوں ممبر تے کھلوتا، مینوں نہیں پتا میں تھلے اترنا ہے کہ نہیں اترنا، مینوں نہیں پتا اے میرا ساتھ تھلے گیا اس تو باہر ہونا ہے کہ نہیں ہونا۔ میں تے گھروں بھی جدوں نکلنا نا گھر والی نو کہہ کے نکلنا، اللہ والیے بچیاں دا خیال کری، بچیاں دی تربیت چنگی کری، صبر کری، بعد ٹائم رو پیندیاں نے تو جمعہ پڑھان چلے کیڑا خیر اصلاح جہاد چلے۔ میں کہا ایسی گل کوئی نہیں، جہاد بھی قسمت والیاں نو ملتی ہے، جہاد بھی قسمت والیاں نو ملتی ہے۔ میں کہا ہو سکتا ہے میرے اس گھر چ آخری قدم لگ رہے ہو سکتا ہے میں دوبارہ گھر نہ آواں۔ مدینے کھلوتا سا، سونے نال محبت دا اظہار ہے نا، تو محبت والی گل انہیں دس دیتی، سامنے روزہ مبارک، سیال کوٹ دے بندے، فیصل آباد دے، سائی وال دے، جچکوٹ دے، کہنے لگا مولوی صاحب نعت سناؤ۔ میں کہا شور تے پکڑ لین گے، وہ کہنا کچھ نہیں ہوتا تسی سناؤ۔ میں کہا تہاڈی مثال سید عبد الغنی شاہ صاحب والے ہونی، لوگ کہندے سن آ شاہ جی آ، شاہ صاحب فرمایا جدوں میں تقریر کرنا لوگ کہندے نے واہ شاہ جی واہ، جدوں مینوں پولیس لے جاندی ہے جا شاہ جی جا۔ تساں ہن میرے نال ہن بھی انشاءاللہ تعالی پہلا رمضان دا روزہ مکے مدینے رکھنا ہے انشاءاللہ، ساری پوری فیملی جا رہی، اور بھائی محمد عثمان صاحب نے کجرا والے دے رہن والے انہاں میری پوری فیملی دی ٹکٹاں لوائیاں نے، دعا کرو اللہ تبارک و تعالی وہ دی پوری زندگی تے رحمتاں دے نزول فرمائے۔ کہنے لگے جی نہ سنو، میں پھر سونے تے درود پڑھ کے نہ شروع کی تھی۔ میں کہا مولوی میں لڑ دے پھر دے ہو، کوئی کہندا حضور نور ہے، کوئی کہندا حضور بشر ہے، میرا نبی آیا
بے مثل آیا بے مثال آیا حضور دا جواب نہیں جواب رہن دے او فیصلہ آبادیو حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے جہڑے دن دا پڑھیا رب دے قرآن نو سینے لایا سون نبی دے فرمان نو چھوڑ پرا تو پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینوں جان تو بھی پیارے نے اے جنتی نواب نے اے جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے محشر دے دن جدوں دھپ نے ستونا ہے آمینہ دے لال ادوں کم ساڈے آنا ہے آمینہ دے لال ادوں کم ساڈے آنا ہے میرے اے غلام اللہ میرے اے غلام نے حساب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے مدنی دی بات سن اللہ فرمان گے تیرے اے غلام سارے جنتاں نو جان گے تیرے اے غلام سارے جنتاں نو جان گے پر شرک دے کولوں پاک ہین دے حضور دا جواب نہیں جواب رہن دے خزینے دی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا تو پرا چھوڑ پرا ذکر غلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے کہنا پوے گا کملی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے انشاءاللہ پھر کدے موقع ملیا سونے دی محبت جنیاں مرضی نعتاں سن لو جنہ مرضی کلام سن لو ساڈے کول تے ہے ہی رب دا قرآن ساڈے کول تے ہے ہی سونے نبی دا فرمان تیسری شے ساڈے کول جنہاں نو قرآن اور حدیث چاہیے وہ آجو ساڈے کول سن لو نہ کہانی نہ قصے نہ ڈرامے کسے نو کیویں ملا دیتا اگلے دن پوسٹاں ویندا پہ دعا کرو اللہ سانو مولویاں نو ہدایت نصیب فرمائے ایسی گل کر جاندے نے اللہ دی ذات تو بھی ودا جاندے نے انی دیر تک اللہ کو حکم ہے کہ جاری نہیں کردا جنی دیر تک عبد القادر صاحب اجازت نہیں دیندے لعنت تیری زندگی تے مولویہ لعنت تیری خدا دی ذات ایک ایسی ہے میرے مالک دی ذات ایسی ہے جڑا ساری کائنات نو بنان والا ہے ساری کائنات نو بنان والا کون اللہ بنانا سنیوں بریلویوں دیوبندیوں حنفیوں شافیوں مالکیوں حملیوں اپنے عقیدے سے ہی کر لو ساری کائنات دا مالک اللہ ہے اللہ تو بعد اگر کسی دا مقام ہے تو محمد الرسول اللہ ہے وہ دے تو بعد اگر کسی دا شان ہے سونے نبی تو تے اہل بیت دا ہے اہل بیت تو بعد شان کسی دا تے صحابہ دا ہے صحابہ تو بعد شان کسی دا تے اللہ دے ولیان دا ہے کیوں جی گل ٹھیک ہے سارے اہل بیت سارے صحابہ انہاں دا آپس وچ کوئی اختلاف نہیں سارے صحابہ اہل بیت دے غلام نے کدے زندگی چ موقع ملیا صحابہ دی غلامی اہل بیت نال ثابت کراں گا ایسے موڑ تے اہل بیت نے کیویں غلامی کیتی ہے اہل بیت دی غلامی صحابہ نے کیویں کیتی ہے کیڑے کیڑے موڑ تے دیکھو جی اگر خلیفہ بنے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو پیچھے سیدنا علی نمازاں پڑھتے رہنے کہ نہیں جد سیدنا علی نو کوئی اعتراض نہیں مولویہ تو ماما لگنا ہے تو ماما لگنا ہے انہاں چ اختلاف پانا والا پھر حضرت عمر دی خلافت آئی حضرت علی پیچھے کھلو کے نمازاں پڑھتے رہے کہ نہیں جد سیدنا علی نو اعتراض نہیں تو مولوی تو ماما لگنا ہے
پھر حضرت عثمان دی خلافت آئی، پیچھے سیدنا علی نے نمازاں پڑھیاں کہ نہیں، بلکہ آکھیا میرے بیٹے حسن و حسین جاؤ اپنے خالو دے دروازے تے پہرا دے دیو، کتے بلوائی شبائی آ کے تے حملہ نہ کر دیں۔ حسنین کریم مین نے حضرت عثمان دے دروازے تے کھلو کے پہرا دیتا، پھر انہاں دا آپس میں کوئی اختلاف، بچ جاؤ مجرم ذاکراں تو، مجرم مولویاں تو، مجرم ملوانیاں تو، اسی جتھے رب دا قرآن آ جائے دنیا جاندی تے جائے، برادری جاندی تے جائے، مسلک جاندہ تے جائے، مولوی جاندے نے تے جان نہ جائے تے رب دا قرآن نہ جائے، نبی دا فرمان نہ جائے۔ اور ٹھیک ہے نا، ایک دوے نہ سلام عام کرنا ہے، آکھو انشاءاللہ ایک دوے جتھے بھی کوئی سنی ملے، بریلوی ملے، دیوبندی ملے، آکھنا السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، اور سلام لو گے کہ نہیں؟ اور اللہ دے گھر چ بیٹھ کے وعدہ کرنا ہے سلام لو گے کہ نہیں؟ اور فائدہ کیے میرے نبی نے فرمایا ہے جڑا مسلمان دے نال دلوں صاف ہو کے مصافحہ لیندا ہے السلام علیکم ورحمت اللہ، محبوب فرماندے نے انہاں دے ہاتھ بعد جدا ہوندے نے پہلے اللہ دوواں دے گناہ معاف کر دیندا ہے۔ کتنی پیاری حدیث، کتنی پیاری حدیث۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو سارے سونے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے، اللہ سانو فرقہ وریت چوں کڈ کے وہ رستہ وکھا دے جڑا جنت نو جاندا ہے، ساڈے دلاں نو اللہ نرم کر دے، ساڈے دلاں نو اللہ نرم کر دے، ایک دوے نال اللہ پیار کرنے دی توفیق عطا فرمائے، آمین یا رب العالمین۔ وآخر دعوانا الحمد